ایک گل سونیو اپنے دلو دماغ اندر بیٹھا لو، وڈیریاں دی بزرگاں دی قدر کریا کرو، عزت کریا کرو، حیا کریا کرو، احترام کریا کرو، کیونکہ انہاں دے دلوں دھکے نال دعاواں نکل دیاں نے۔ ایک تے اے وے نا کسے نو بندہ آندا حضرت صاحب میرے لیے دعا کریا دے، مولانا میرے لیے دعا کریا دے، شیخ صاحب مفتی صاحب میرے لیے دعا کریا دے۔ ایک اے وے کہ کسے نو کہہ کے دعا کروانا، ایک اے اور تسی ویندے نہیں راہ جاندے ہاں سڑک تے وڈیرے جے کو ماں جی کھلوتے ہون، بابا جی کھلوتے ہون، انہاں نو باہوں پھڑ کے سڑک پار کرا دئیے نا تے ماں جی دعاواں دے ڈھیر لا دیندے نے، اللہ تینوں مکے لے جائے، مکیوں مدینے اورا ماں جی کھلوندے ہی نہیں، اللہ تینوں مکے لے جائے، مدینے لے جائے، اللہ تینوں روضہ رسول تے لے جائے، اللہ تینوں حج کرائے، عمرہ کروائے، اور ماں جی بابا جی دعاواں دے ڈھیر لا چھڑ دے نے۔ اور میں اسی طرح کہاں گا وڈیریاں دی قدر کرو، انہاں دیاں داڑیاں نہ نولیا کرو، انہاں دیاں پگڑیاں نہ اچھالیا کرو، انہاں دی عزت گیدن دی کوشش نہ کریا کرو۔ اور ایک بات اپنے ذہن اندر بٹھا لو، آج اگر کسے بزرگ دی داڑھی دی حیا نہیں کرے گا، کسے دی عزت نو رولن دی کوشش کرے گا، تے سیانے آندے نے جیسی کرنی ویسی، اور بولو جیسی کرنی ویسی پرنی۔ اے نہیں دے ہونا آج تسی بزرگاں دیا داڑیاں نولو، انہاں دیا پکڑیاں اچھالو، بزرگاں دے خلاف زبان درازی کرو، اور کل توقع رکھو کہ آن والیاں نسلہ تو انو تلیاں تے اٹھان گیا۔ اے نہیں دے ہوئے گا جیسی کرنی ویسی پرنی، یہ کرنا پہے گا۔ اور دعاواں بزرگاں کو لو دعاواں لیا کرو۔